مالک پاک پاک دربار میں قبول فرمائے. محمد والے محمد کے صدقے تمام عزاداروں کی دعا سے ذمہ ہوئے قبول فرمائے. محمد والے محمد کے صدقے سبنی کے مالک چھوٹنی زوال نصیب فرمائے. محمد والے محمد کے صدقے اساں پردے جوار سے امام جو جلدی ظہور فرمائے. اساں سبنی کے مولا کی زیارت نصیب فرمائے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم. گوارے مجلس کوئی بے وارث نہیں، دے وارث ہیں بہت سارے. اے مجلس کوئی بے وارث نہیں، دے وارث ہیں بہت سارے. پہلی وارثہ ہے خاتون دی دھی جن دی شام دے بہر مزارے. دوجی وارثہ ہے ماں اصغر دی جن دھپتے وقت گزارے. تیجے وارث دا پھٹ جگر گیا رہا روندا رت بھی مارے. آدھا پیا یا اللہ جگ دنیا تے، یا اللہ جگ دنیا تے ہو کنا بخت دے دی بھی آسن. ہو میرے پیر سجاد مہاری دے گدا گھرا دے جندرے. بسم اللہ سن آدھا پیا گدا والے آباد مدینہ. او کدا سید تخات تے باسن. او کلثوم رقیہ بی بی زینب دے کدا ماتمی کب. بسم اللہ آدھا پیا آئے ہے. بسم اللہ نواب سید تخت تے اکبر شادی بھی دے. بسم اللہ آدھا پیا یا اللہ تے کو واسطہ ہے. او اے پنجتن پاک دے گھر دا او سادے روڑ کو منظور کرے تو مالک روز حشر دا. آدھا پیا جنت کو سر دے سکو لوڑ نہیں. او تھی وے رازے پیو اکبر دا او جے دین ہوتے قربان کیتا زینب کلثوم دا پر. جزاک اللہ. یہاں وجہ دو ذاکر البیت غلام فرید شیخ جن جو ٹائم